شيء من القرآن كالبيت الخرب أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. سارے حضرات مل کے درود شریف. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. قابل صد تعظیم و تکریم واجب الاحترام علماء کرام، بزرگوں، نوجوان ساتھیوں، عزیزوں، اللہ تبارک و تعالی دی مقدس کلام دے وچوں ایک آیت مبارکہ پڑھی ہے. مدنی کریم علیہ الصلوۃ والتسلیم دے ارشادات عالیہ دے وچوں حدیث مبارک پڑھی. دعا ہے کہ اللہ صحیح سی بیان کرن دی توفیق بخشے. سید الکونین نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو ارشاد فرمایا یا ابا ہریرہ تعلم القرآن وعلمه الناس ولا تزال كذلك حتى يأتيك الموت. فرمایا کیا ہے ابو ہریرہ، قرآن مجید خود سیکھو، لوگوں کو سکھاون شروع کرو، حتیٰ کہ ہی حالت قرآن مجید پڑھیں دیں تمہارے اتے موت آ گئی اور تو صحیح مشن بیٹھے ہوئے ہے تا اللہ آسمانہ تو فرشتے نازل کرے سی قرآن والے دی قبر دی زیارت واسطے. جیویں ساری دنیا تو لوگ کعبہ بیت اللہ دی محبت دل چ پا کے سفر کر کے کعبے دی زیارت واسطے ویندن، ایویں اللہ آسمانہ تو فرشتے بھیجے سی قرآن والے دی قبر دی زیارت واسطے. کیوں جو قرآن خالق کائنات نے خود بھیجے حضور سیدھی ذات تے. قرآن بھیجن والا رب العالمین ہے، کعبہ بیت اللہ کو بناون والا خلیل اللہ ہے. مشکات شریف دارمی شریف کے اندر حدیث موجود ہے، قرب قیامت دے نزدیک ایک حبشی غلام کعبہ بیت اللہ کو ڈھہا دے سی، اٹ نال اٹ کر دے سی. قیامت دے قریب کعبہ ڈھہایا وے سی، قرآن آسمانہ تے اٹھایا وے سی. کعبہ بیت اللہ کو ڈھہاون والا ایک حبشی ہو سی، قرآن مجید کو کھن کے ونجن والا جبریل امین ہو سی. کیونکہ کعبہ بیت اللہ کو بناون والا خلیل ہے، قرآن دی حفاظت کرن والا خود رب جلیل ہے. کعبہ بیت اللہ دی حفاظت اللہ نے ابابیلاں تو کرائیے، قرآن دی حفاظت خود رب العالمین نے خود اٹھائیے. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وانا له لحافظون.
فرمایا رب العالمین نے جو ہی قرآن کو نازل بھی اصحاب کیتے اندی حفاظت دا ذمہ بھی خود اصحاب اٹھایا ہوئے. قیامت تک قرآن دی زبر شیر حرف وچ ذرا برابر بھی فرق نہیں آ سکتا جو اندی حفاظت کرن والا ہوئے جنا زمین و آسمان دا مالک ہے. اللہ فرمائے القرآن حب الى اللہ من السماوات والارض ومن فیہن. فرمایا جتنی مخلوقات کو میں پیدا کیتے آسمانوں میں رہن والی مخلوق ہے زمین میں رہن والی مخلوق ہے ساری کائنات دے وچوں قرآن میں کو ڈاڈھا پسند ہے ڈاڈھا محبوب ہے. قرآن بھی میں کو ڈاڈھا پسند ہے. قرآن مجید پڑھن والا بندہ بھی اللہ فرمائے میں کو ڈاڈھا پسند ہے. جیڑا بندہ اپنے گھر دے اندر بیٹھ کے قرآن مجید دی تلاوت کر رہی ہے قرآن مجید پڑھ رہی ہے ہی بندے دے گھر دے ہوتے خدا دی رحمت دے فرشتے رحمت دا خیمہ لئی بیٹھن. سویر کو بھی خدا دی رحمت دا نزول کھڑا تھی دے شام کو بھی خدا دی رحمت دا نزول کھڑا تھی دے سویر شام ہی گھر دے ہوتے خدا دی رحمت کھڑی وس دی. فرمایا محمد کریم صلی اللہ علیہ وسلم نے لوگوں جیڑا بندہ قرآن مجید پڑھتا بیٹھے ایویں سمجھے جو خدا دی ذات نال گل ہی بیٹھا کریں دے. جیڑا بندہ قرآن مجید سنتا بیٹھے ایویں سمجھے جو سونے محبوب دی زبانی واز بیٹھا سن دے. جو قرآن سونے محبوب دا واز ہے 23 سال دے عرصے دے اندر میرے سونے محبوب نے جاتے ہی قرآن دا واز کیتے. فرمایا قیامت والے نہیں سورج جو دنیا دے 10 برس دے گرمی دے برابر گرمی دے نیتی ویسی 50,000 سال دڑی ہو سی ممتحن رب منان ہو سی روز جزا ہو سی نفس و نفسی دا عالم ہو سی ہونی خدا دے قرآن کو پڑھن والے قرآن مجید دوتے عمل کرن والے انبیاء صلحاء دے کٹھے اللہ دے عرش دے سائے دے تلے آرام بیٹھے فرمے دے حسن. فرمایا قال صفصف لا ترى فيها عوجا ولا امتا. چیٹیال میدان ہو سی صحرا ختم پہاڑ ختم درخت ختم دریا ختم ہر چیز مکوے سی زمین ساری دی ساری سیدھی کر دیتی ویسی رکاوٹیں ختم تھی ویسن محل ختم تھی ویسن پہاڑ ختم تھی ویسن ہر چیز رکاوٹ دیون والی سب ختم تھی ویسی زمین ہی زمین ہو سی جتھا کتھیں خدا دے عرش دے سائے دے علاوہ کتھیں سائے دا نام و نشان بھی نہ ہو سی. ہونی قرآن مجید کو پڑھن والے عمل کرن والے ہی دے مطابق زندگی گزارن والے اللہ دے عرش دے سائے دے تلے آرام بیٹھے فرمے دے حسن. دنیا دے ہوتے اللہ نے مشاہدہ کرا دیتے. حضرت نوح علیہ الصلوۃ والتسلیم کافریں واسطے بد دعا کھڑے کر دن کہ اللہ عذاب بھیج میرے کول زور تھی گل میری بات کو ننے مننا میری بات پہ تسلیم نہیں کیتا قیامت تک جیڑی بھی ہنے دی نسل پیدا چیسی ولا یلدو الا فاجرا کفارا ظالم تے سرکش ہی پیدا تھی سکتے منن والے پیدا نہیں تھی سکتے. جو 950 سال تبلیغ دے وچوں 40 مرد تے 40 عورتیں مسلمان تھے کل 80 نفر ہے. اللہ سیاں بھیج عذاب خدا دا قرآن رکھے دے آسمانہ تو بھی پانی زمین تو بھی پانی بڑے بڑے پہاڑاں تے اٹھوں پانی گزر گئے جدوں اللہ بچاون تے آوے حضرت نوح علیہ الصلوۃ والتسلیم دی منن والی ایمان کھیڑنا والی ایک بڑھڑی عورت کو خدا نے ہی پانی دے عذاب وچ بالکل محفوظ رکھے. تفسیر روح البیان معالم التنزیل دے اندر اے بات واضح لفظ دے اندر ملدی ہے کہ ایک بڑھڑی حضرت نوح علیہ الصلوۃ والتسلیم تو تے ایمان کھیڑنا ہی. آپ نے فرمایا اماں
میں بد دعا کی تھی بیٹھا اللہ دا عذاب آون والا ہے میں بیڑا تیار پہ کرنا جدوں بیڑا تیار تھی گیا تے پانی دا عذاب آ گیا میں تے کو گھن ویسا اپنی کشتی وچ بلہیسا جیڑا میری کشتی وچ بہ ویسی اللہ دے عذاب تو بچ ویسی جیڑا نہ باسی او غرق تھی ویسی بچ نہیں سکدا جو خدا نے فیصلہ کر دیتے کہ لا عاصم اليوم من امر اللہ جدوں تے خدا رحمت فرمیسی او بچ بھی کوئی نہیں بچ سکدا خدا دا قرآن اکھیں دے اتوں بھی پانی زمین تو بھی پانی فَفَتَحْنَا أَبْوَابَ السَّمَاءِ بِمَاءٍ مُنْهَمِرٍ وَفَجَّرْنَا الْأَرْضَ عُيُونًا فَالْتَقَى الْمَاءُ عَلَى أَمْرٍ قَدْ قُدِرَ وَحَمَلْنَاهُ عَلَى ذَاتِ أَلْوَاحٍ آسمانہ تو ہی پانی جاری تھی گئے زمین تو ہی پانی نکلن شروع تھی گئے اتنی شدید پانی ہے پانی دا ایک فلڈ آ گئے آسمانہ تو ہی پانی پہ نکل دے زمین تو ہی پانی پہ نکل دے حضرت نوح علیہ الصلوۃ والتسلیم ایمان والے کو کشتی دوتے بلہا گئے کشتی تو سوار کر گئے کشتی رواں دواں ہو گئی ہے حضرت نوح علیہ الصلوۃ والتسلیم کو بڑھڑی اماں کو بیڑے دے وچ بلہاواں دی بات بھی بھول گئی 6 مہینے تک پانی دا عذاب رہ گئے ساری دھرتی ساری زمین جو کچھ خدا نے پیدا کی تھی ہر ذرے تو پانی پھر گئے سارے کافر تباہ تھی گئے جنوں طوفان ختم تھی گئے حضرت نوح علیہ الصلوۃ والتسلیم دی کشتی زمین دے اوتے آ گئی ہے حضرت نوح علیہ الصلوۃ والتسلیم کو ذہن کے اندر بات یاد آئی ہے جو بڑھڑی اماں کو جو بلہا گیا ہمیں ایمان والی کو جھونپڑے جو چھوڑ گیا ہمیں افسوس کرتے ہوئے این شاید کہ عمر نہ گئی ہوئے شاید کہ ٹور نہ گئی ہوئے جنوں حضرت نوح علیہ الصلوۃ والتسلیم ہوں جھونپڑے دے قریب پہنچن بڑھڑی اماں دیکھتے آنکھیں لگ گئی ہے اللہ دا محبوب پیغمبر آپ پانی دی اطلاع دیون آئیو یا کیویں آئیو اللہ پانی دی اطلاع دیون واسطے تو نہیں آئے فرمایا اماں ساری منن والے نے نوح دی کشتی وچ نجات پاتی ہے تائیں صبح دی کشتی وچ نجات پاتی ہے دیکھو میرے رب نے محفوظ رکھے پانی آئے عذاب آئے روئے زمین تو پانی پھر گئے ساری مخلوقات تباہ تھی گئی ہے لیکن خدا دی ذات نے تے کو اپنی حفاظت دے رکھے قیامت علی دیوی ایویں منظر ہو سی جڑے خدا دی ذات کو منن والے ہو سن قرآن دے نال یقین ٹکاون والے ہو سن سونے محبوب دے فرمان دے تے چلن والے ہو سن اللہ نے کو اپنے عرش دے سائے دے تلے بلا چھڑے سی جنہاں لوگوں نے قرآن کو ٹھکرایا سونے نبی دے فرمان کو ٹھکرایا اور دنیا تے بھی ذلیل و خوار تے اخروی زندگی دے اندر بھی ذلیل و خوار ہو سن اتنی شدید کثرت نال جو بارشاں کھڑیاں تھینن سارے دل ذرا برابر بھی خوف نہیں آیا جو اٹھوں تے خدا دے دروازے تے توبہ چ کروں اتنی شدید بارش پہ برس دی ہے جو فصلات تباہ تھی گن کراچی دا علاقہ صبح سندھ دے اندر اللہ اکبر اخبار والے حضرات لکھ دیں جو 6 ضلع بالکل نیست و نابود تھی گن فصلات اعتبار نہ مسلمانوں ذرا برابر بھی دل و دماغ کے احساس پیدا نہیں پہ تھیندا جو ہن بس چ کروں ٹھائے ونوں خدا دے در تے توبہ چ کروں نجات این در تو ملنی ہے دولت دنیا دے خزانے بندے کو نہیں بچا سکتے ہر مصیبت ہر ویلے ہر وقت اللہ کو یاد کرن والی مخلوق اللہ کو ڈاڑھی پسند ہے جو اللہ فرمائے تو سمے کو یاد کرو میں توہا کو یاد کروں فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ اللہ فرمائے تو سمے کو یاد کرو میں خدا توہا کو یاد کرے سا تو سب دنیا دوتے بائے کے اوکھے وقت اوکھے ٹائم کو میں کو یاد کرو میرے درد منہ نہ موڑو جنوں پریشانی دویلا آونجے کئی شادی ضرورت پہ ونجے آؤ میرے دروازے تے میرے کول منگو چاہ میرے درد رو پو میں خدا تو ہاں کو یاد بھی کرے سا تے تمہارے ضروریات کو پورا بھی کر چھوڑے سا
تو سا دنیا تے بیٹھے میں کوئی یاد کرے سو میں خدا حاملان عرش دے فرشتے وچ بیٹھ کے تہاں کوئی یاد بیٹھا کرے نہ ہو سا تو سمے کو دنیا تے میرا رزق کھا کے میرا نعمت حاصل کر کے میں کوئی یاد کرے سو میں خدا تہاڈے نعمتیں میں کو برکل پا چھڑے سا ودھا چڑھا تے دے چھڑے سا فرمایا وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اللہ فرمائے جب میرے نعمت حاصل کر کے میں کو یاد بیٹھے کرے نہ ہوں دا میں خدا تہاڈے نعمتوں کو ودھا چھوڑے نا تہاڈے رزق برکت پا چھوڑے نا تہاڈی صحت برکت پا چھوڑے نا تہاڈے گھر وچ برکت پا چھوڑے نا جب تساں میرا نعمت حاصل کر کے میرے در تو منہ موڑی بیٹھے ہوں دا میں خدا اپنی سختی دی گرفت وچ تہاں کو دے چھوڑے نا عذاب دی لپیٹ تے اللہ فرمائے میں دے چھوڑے نا اللہ جدو مخلوقات خدا دے در کو چھوڑ وجے پیو ماں کو دھکے دے وے سرکاری مال کو مال غنیمت سمجھتے کھوڑ پہ وجے حضرت علی سنگھ کو روایت ہے فرمایا جو ہوں ویلے خدا دے عذاب دی انتظار کرا ہے سرخ اندھاری دی شکل عذاب آونے زمینی طوفان آونے آسمانی طوفان آونے ہوں ویلے عذاب تو ہرے ہوتے ہر حال اللہ دی طرف مسلط تھی ویسی جنہوں تو سا پیو ماں دی بے قدری کرے سو خامد بیوی دا فرما بردار بنوے سی اما ابے کو دھکے کھڑا دینا ہو سی ان دی ہر بات منے سی یار کو ہاتھ پا کے تل سی یار کو کھانے کوے سی شربتاں پلے سی ابے کو ہاتھ دیون بھی گوارا نہ کرے سی بیوی دی ہر بات کو منے نہ کھڑا ہو سی مقابلے اس دے اما کو دھکے کھڑا دینا ہو سی فرمایا ہونے انتظار کرائے خدا دا عذاب تو تے آوے سی حضرت ہود علیہ الصلوۃ والتسلیم اپنی قوم کو تبلیغ کی تھی قوم نے انکار کیتا حضرت ہود علیہ الصلوۃ والتسلیم دی بات کو تسلیم نہ کیتا اللہ نے انہاں دی قوم دے اوتے ہوا دا عذاب بھیجا اتنی شدید سخت ہوا چلیے 7 راتیں تے 8 دن متواتر زوردار ہوا چلیے بڑے بڑے ہاتھی جیسے جانور اٹھ جیسے جانور چڑیا دی طرح ہوا وچ اڑ تے ودے ٹھاندے ہن بڑے بڑے قدے والے جوان ہن ہوا چیدی جو ہے زمین تو آسمان دے قریب موڈھا کر کے کھجی جی میں ترتے زمین تے آٹھ ہٹے ہوئے ایمیں آٹھا دیں لیکن اللہ فرمایا حضرت ہود علیہ الصلوۃ والتسلیم کو ایمان والیاں کو کٹھا کرو ایک میدان اچ بلھاؤ انہاں دے ارد گرد ایک لکیر چھک کھنو اکھی نال دیکھ سو بیٹھے جو ہوا انہاں کو اڑا اڑا تے سٹے سی ہی دیرے دے اندر ایک ککھ بھی ہوا دا داخل نہ تھی سی فرمایا وَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ سَخَّرَهَا عَلَيْهِمْ 7 لَيَالٍ و8 أَيَّامٍ حُسُومًا فَتَرَى الْقَوْمَ فِيهَا سَرْعًا كَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ خَاوِيَةٍ اتنی دردناک شدید ہوا چلیے درخت کو کھڑے دی پئی ہے ریت دے ٹیلے کو ڈھے دی پئی ہے ہاتھیاں کو اڑے دی پئی ہے انسانیاں کو اڑے دی پئی ہے وڈے وڈے قد والے جوان ہوا دے وچ ایویں اڑتے جو ویندے ہن کھجی بنتے زمین دے تے ڈھاندیاں جویں کھجی توڑتے ڈائے ایویں ٹکڑے ٹکڑے کتھی ویندے ہن 7 راتیں 8 دن متواتر اتنی دردناک ہوا چلیے اتنی شدید ہوا دا عذاب آئے لیکن ایمان والے حضرت ہود علیہ الصلوۃ والتسلیم کو منن والے پسینے دے اندر شرابور ہن دائرے دے اندر بیٹھے ہوئے ہن حضرت ہود علیہ الصلوۃ والتسلیم نے یہ لکیر چھکتے ایمان والیاں کو درمیان اچ بلا چھوڑے او بالکل پسینے دے اندر شرابور ہن انہیں دے سامنے ہوا درخت اکھڑے دی پئی ہے پہاڑاں کو اڑے دی پئی ہے اٹھاں کو اڑے دی پئی ہے ہاتھی جیسے بھاری بھرکم جانور کو ہوا اڑا اڑا کے ودی سٹے نہیں ہے لیکن ایمان والے بالکل امن امان تے محفوظ تھی کہ بیٹھے ہوئے ہن اللہ فرمائے ایمان والو
مسلمانوں قیامت والے دن بھی یہ صورت حال ہو سی ایمان والے میرے عذاب تو بچ ویسن تے بے ایمان میری گرفت عذاب کو ہرگز بچ بھی نہیں سکتے فاذکرونی اذکرکم اللہ فرمائے دے تو سب میں کو یاد کرو میں خدا تو ہاں کو یاد کرے سن جدو بندہ یاد خدا وچ بہدے نا اللہ دی رحمت گھڑی وسدی ہوندی ہے اللہ فخر کردے فرشتے دے سامنے میرے فرشتے ہو دیکھو ہنایت نہ آدے جو زمین وچ ویسن فساد مچے سن خون ریزاں کرے سن قتل و غارت کرے سن ہنایت نہ آخدے ہاوے دیکھو تو صحیح جو میں کو کیویں راضی بیٹھے کرن جو ساری دنیا ستی پئی ہے ماں بچوں کو سماعت سن گئی ہے استاد شاگردوں کو سماعت سن گئے حاکم رعایا کو سماعت سن گئے میزبان مہمان کو سماعت سن گئے دوست کو سماعت سن گئے ساری مخلوقات ستی ہوئی نظر دیے اے رات دی تاریکی وچ رو تے رٹھے رب کو کھڑا منے دے کیا آکھدا کھڑے اللہ دولت تے ناز کوئی نہیں دنیا تے ناز کوئی نہیں صحت تے ناز کوئی نہیں جوانی تے ناز کوئی نہیں پیسے تے ناز کوئی نہیں ربا تیری رضا تے ناز ہے تو راضی تھی پو تو راضی تھی پو میں سب کچھ مل پوسی استاد رحم کرے نہ کرے مرشد رحم کرے نہ کرے دنیا دار غریب تے رحم کرے نہ کرے پر جدوں بندہ خدا دے سامنے رو پوندے اوندے ایک ایک ہنج دی قیمت کروڑے روپے دی پیوندی ہے نقدی اعلان اللہ کر چھوڑے دے کہ نبی عبادی انی انا الغفور الرحیم فرمایا رب العالمین نے میرے پیارے محبوب انہاں میرے گناہگار بندیاں کو میری طرفوں اے پیغام پہنچا دو خبر سنا دو جو میں خدا بخشن والی ذات ہاں غفور الرحیم ذات ہاں جدوں تساں میرے دروازے تے آتے رو پوندو خوف خدا دی وجہ کول تاری ہنج نکل دی ہے اجا زمین تے نہیں گئی ہوندی میں خدا پہلے بخشے دا اعلان کر چھڑے نا اللہ وڈی کریم ذات ہے ایک کتاب ہے نزہۃ المجالس اس کے اندر لکھا ہوئے حضرت مولانا منصور بن عمار رحمت اللہ علیہ بہت بڑے ولی اللہ شخص بزرگ گزر گئے اس دنیا تے آواز فرما رہی ہیں اس آیت آواز کر رہی ہیں کہ قیامت والے نہیں ہر بندے نے پل صراط تو گزرنے وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَى رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا وَنَذَرُ الظَّالِمِينَ فِيهَا جِثِيًّا فرمایا مسلمان کو بھی گزرنے کافر کو بھی گزرنے پیر کو بھی گزرنے فقیر کو بھی گزرنے امیر کو بھی گزرنے غریب کو بھی گزرنے شہنشاہ کو بھی گزرنے ہر ایک نے پل صراط اتوں گزرنے پل صراط دی حقیقت کیا ہے وال کول پتلی ہے تلوار کول تکھی ہے لیکن جدوں ایمان والے قدم ٹکے دے پہ ہو سن ایویں جویں بجلی دا جھٹکا لگ دے ایمان دی سلامتی نال پل کراس کر کے پاروں گئے کھڑے ہو سن جینے نہ منن والے ہو سن کٹیج کے جہنم دے وچ ڈھائے پو سن ایمان والے پاروں لنگھ میں سن این تقریر دے درمیان ایک بندہ کھڑا تھی گئے حضرت کیویں تھی سکدے جا بھی ہکا ہوئے ایک بچ ونجے بیا ڈھائے ونجے اے تھی نہیں سکدی حضرت منصور بن عمار رحمت اللہ علیہ ارشاد فرمایا وہ بندیاں ایویں ہے خدا دے قرآن دا فیصلہ ایمان والے بچ وے سن بے ایمان وچ ڈھائے وے سن مسلمان پار لنگ وے سن کافر تے نہ منن والے جہنم دے وچ ڈھائے پو سن آکھن لگے سی میرا دماغ کی بات کو تسلیم نہیں کرنا اے تھی بھی نہیں سکدی این تقریر دے درمیان حضرت فرمایا اپنا چولا لہا کہ میں کو دکھال میں تے کو دنیا تے مشاہدہ کرا کے دکھا دینا حضرت نے ہوندا چولا لوہائے اپنا قمیض بھی لوہائے اپنے قمیض دے وچ ہوندے قمیض کو بند کیتے لپیٹ دے ایک بندے کو دیتے نے ونجی کو بل دے تنور دے وچ سٹ دے اپنا قمیض اتوں تے یہودی دا قمیض وچ بند کر کے فرمایا نے ون چاونی کو بل دے تنور دے وچ سٹ دے میں کو دنیا دے تے مشاہدہ دکھا دینا میرے رب دا فرمان سچا ہے تقریر جاری ہے آواز چلتا پہ
تھوڑی دیر تو بعد آپ نے فرمایا ونجوے بندیا تنور دے وچوں او قمیض کڈ کے آ. جدوں او بندہ قمیض کڈ کے آئے حضرت نے مجمع عام دے سامنے ٹوہاں کو کھولے. حضرت دا قمیض بچا ہویا گا یہودی دا قمیض سڑ کے کولا تھی چکا ہا. آپ نے فرمایا قیامت والے دیوی ایویں ہو سی ایمان والے پلس رات تو بجلی دی طرح گزر ویسن کافر تے بے ایمان کٹی تے جہنم دے وچ ڈھائے ویسن. او بندہ ہوملے اٹھیا ہے حضرت دے ہاتھ تے ہاتھ رکھتے آکھن لگے سونا میں کو کلمہ بھی پڑھاؤ چاہ سنے نبی دا سچا غلام بناؤ چاہ. فرمایا فذکرونی اذکرکم. رب العالمین دا فرمان سچا ہے کہ تسا میرے کو یاد کرو میں خدا تو آپ میں یاد کرے سا. اللہ تبارک و تعالی نے فرشتوں دی ایک جماعت پیدا کیتی ہوئی ہے جیڑی ساری روئے زمین دا گشت کر دی ہے. جتھاں ذکر اللہ دی محفل لگی ہوئی ہوئے اللہ اللہ کرن والی مخلوقات بیٹھی ہوئی ہوئے قرآن پڑھن والی مخلوقات بیٹھی ہوئی ہوئے اور رحمت والے فرشتے آ کے رحمت دے پریں دا سایہ کر دیں ہوں محفل تے. فرمایا اِنَّا لِلَّهِ مَلَائِكَةٌ سَيَّاحِينَ فِي الْأَرْضِ يَلْتَمِسُ الذِّكْرَى. فرمایا رب العالمین نے فرشتے دی ایک جماعت پیدا کی ہوئی ہے جیڑی ساری زمین دا گشت کر دی ہے. جتنا ذکر اللہ دی محفل لگی ہوئی ہوئے اللہ اللہ کرن والے دی جماعت بیٹھی ہوئی ہوئے قرآن پڑھاؤن والے دی جماعت بیٹھی ہوئی ہوئے او آتے فرشتے دی جماعت آپ رحمت دے پرنے دا سایہ کر کے پوری جماعت کو آپ لپیٹ گھن گن دیے. دی چھٹی تھی دیئے درس دا پروگرام بند تھی دے رحمت والے فرشتے واپس میں خدا دے دربار اللہ جانن والی ذات ہے علیم بذات الصدور ذات ہے ستار تے غفار ذات ہے حاضر تے نادر ذات ہے. اللہ سب کو جانن دے باوجود پوچھنا کریں دے اے دسو میرے فرشتے ہو کتھوں پہ آندو کیڑی جگہ تو پہ آندو. فرشتے آج کردن اللہ تیری ملک چ فلاں زمین فلاں خطے تو اللہ محفل لگی ہوئی ذکر دی محفل مخلوقات بائے کے تے کو یاد بیٹھی کریں دی مخلوقات بائے کے قرآن پڑھتی بیٹھی. قرآن خدا دا ذکر ہے اکھو سبحان اللہ. اے قرآن خدا دا ذکر ہے. فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ فرمایا بے شک نازل بھی اسا کی دے ہی قرآن کو کہ نازل کی دے تے جڑے دل تے سینے تے خدا راضی ہوئے قرآن کھڑدا بھی ہو سینے وچ سننے سینے وچ قرآن نہیں کھڑدا. ابا پریشان ہے بھائی پریشان ہے جو میرا بیٹا قرآن پڑھدا نہیں جے پڑھ گئے تو یاد نہیں رکھدا ہی کوئی یاد نہیں کرے نا. آکو ہی سینے تے خدا راضی کوئی نہیں جڑے سینے تے خدا راضی ہے ہوں سینے وچ قرآن کھرسی سننے سینے وچ قرآن کدی نہیں آ سکدا. فرمایا ان الذی لیس فی جوفہ شیء من القرآن کالبیت الخرب. فرمایا جڑے دل دے اندر قرآن مجید دی ایک آیت بھی موجود کوئی نہیں ایک سورت بھی موجود کوئی نہیں او دل تے سینہ ایویں ہے جویں ویران گھر ہوئے. ویران گھر دے اندر گدڑ داخل تھی ویندن کتے داخل تھی ویندن حیوان داخل تھی ویندے شیطان دا مسکن بن ویندے شیطان دی رہائش شروع تھی ویندی ہے. سننے سینے دے اندر شیطان دا ڈیرا ہے رحمت والے سینے دے اندر قرآن دا بسیرا ہے. دعا کردہ جو اللہ سننے سینے کول بچاوے رحمت دوارا خدا چڑھے وے. قرآن والی مخلوقات اللہ کو ڈاڑھی پسند آن دیئے. یہ قرآن دی ایک اپنی لہر ہے اپنا مقام ہے. علماء حضرات فرمیدن کہ مسلمان بچی روزانہ صبح صبح اپنے گھر تو اٹھی تے قرآن مجید کو سینے نہ لا کے مدرسے دے اندر ویندی ہے قرآن مجید پڑھن واسطے. رستے دے اندر ہندو دا گھر ہا
مسلمان بچی دی سنگت پائے گی ہندو دی لڑکی نال، کھیڈن بھی کٹھے، باہمن بھی کٹھے، کھیر کود ہر ویلے اکٹھے. تو مسلمان بچی جدو مدرسے آمن لگیے، ہندو دی بچی بھی ہندے کول مانوس تھی کہ وہ بھی ہندے نال مدرسے چل پائیے. مسلمان بچی استاد اگوں بیٹھے قرآن مجید سکھدی بیٹھی ہے، پڑھدی بیٹھی ہے، او پڑھتے یاد بیٹھی کریں دی ہے. ہندو دی بچی قرآن مجید سنتے یاد بیٹھی کریں دی ہے. آپ پڑھتی رہ گئی ہیں اور سنتی رہ گئی ہیں. سہیلی دی منزل کو سنتے یاد کرے دی رہ گئی ہے. سبق کو سنتے یاد کرے دی رہ گئی ہے. او پڑھتے یاد کرے دی رہ گئی ہے. او سنتے یاد کرے دی رہ گئی ہے. ایک وقت ایسا آگے جو او پڑھتے یاد کر کے دے، سہیلی سنتے یاد کر کے دے. ختم دی تاریخ مقرر تھی گئی ہے. مسلمان بچی دے والدین انتظام کر کے آئے نا، استاد جا پوشاکاں خرید کر کے آئے، پگڑیاں خرید کر کے آئے، دوپٹے خرید کر کے آئے، خیرات انتظام کر کے آئے، مٹھائیاں خرید کر کے آئے. بڑا سونا فنکشن تھی کہ ختم قرآن جتھا قرآن پڑھیندہ پہ ہوئے خدا دی رحمت نازل تھی دی پہ ہوں دی. اللہ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. فرمایا خالق کائنات نے ہی قرآن کو میں مجسمہ رحمت بنا کے بھیجم، سراپا رحمت بنا کے بھیجم. ایمان والے واسطے، مسلمان واسطے قرآن شفا دا خزانہ ہے، رحمت دا خزانہ ہے. ہر بندہ گھا چاہ کے حضرت دی خدمت چاہ گئے، روٹی چاہ کے حضرت دی خدمت چاہ گئے. سیاں ساری مٹھ وڑکی کھڑیے، گہوں بگڑی کھڑیے، کھردی نہیں پئی، کھیر نہیں پینے دی. قاری صاحب نے گھا کو چاہتے، روٹی کو چاہتے، خدا دے قرآن کو پڑھتے، دم دے دیتے ون میں مجھ کو کھوا چھوڑ، گاں کو کھوا چھوڑ. جنہوں بندہ چاہ کے میں دے اللہ فرمائے او منج او گاں اے نہ دیکھی جو گھا دیون والا کون ہے، پڑھن والا کون ہے، پھوک مارن والا کون ہے. اے دیکھی جو ہندو تے کہی چیز پڑھی تے تیرے پیاں دیے میرے قرآن دی لاج رکھی. گاں کھان دے بعد، روٹی کھان تو بعد مجھ فرما برداری اختیار کی دی کھڑیے، گاں فرما برداری اختیار کی دی کھڑیے. اللہ نے بندے کو نہیں دکھایا کیڑی قوم نال تعلق رکھ دے، کیڑی ذات نال تعلق رکھ دے. فرمایا نہ پڑھن والا موچی ہوئے، پڑھن والا پولی ہوئے، پڑھن والا بلوچ ہوئے، پڑھن والا ہاشمی تے سید تے قریشی ہوئے، ہی کو نہیں دیکھنا، قرآن دی شان کو دیکھنے. پڑھن والی مسلمان بچی ہے، سنن والی ہندو دی بچی ہے. وہ پڑھتے یاد بیٹھی کریں دیئے، وہ سنتے یاد بیٹھی کریں دیئے. ساری برادری کٹھی تھی گئی ہے، انتظام تھی گئے. مسلمان بچی گول استاد نے ختم کرانا شروع کی تے، آخری صورتیں بچی نے پڑھنا شروع کی تے. جنہوں قرآن مجید کو ختم کر بیٹھی ہے، استاد نے سر دوتے دوپٹہ رکھے، شفقت دا ہاتھ رکھے، مبارکباد پیش کی دیئے. ساری برادری استاد کو مبارکباد دے رہی ہے. کوئی مٹھائی دا تحفہ پیش کر رہی ہے، کوئی پوشاک دا تحفہ پیش کر رہی ہے. استاد کو سہرے پوائے میں دے پین، پوشاک دیتے میں دے پین، خوشی بنائی میں دی پئی ہے. جب مسلمان بچی دی دوپٹہ پوشی تھی گئی ہے، ہندو دی بچی دی چیخ نکل گئی ہے. رو کیا کر لگے استاد جی وارسی والے دا ختم کرائی بیٹھی، میں اللہ وارسی دا بھی ختم کرا چھوڑ. استاد کہنے لگے میری بچی تے کوئی پڑھنا پوسی، داخلہ کراونا پوسی، 2 سال لگ سن تو بھی قرآن دی کاریہ بنوے سے، حافظہ بنوے سے. بچی رو کیا کر لگے استاد جی اللہ دی رحمت نال، تواڈی شفقت نال میری سہیلی پڑھتے یاد کرنی رہ گئی ہے، میں سنتے یاد کرنی رہ گئی ہوں. استاد نے بچی کول قرآن مجید سننا شروع کیتے، جہاں تو چیک کرنا شروع کیتے، بے حرف بے عین ہی پورا قرآن بچی کو یاد ہے. استاد نے دوپٹہ چاہتے سر دیتے رکھے، مبارکباد پیش کیتی. فرمایا میری بچی ون مبارک ہوئی، آج میں دنیا تے تیری دستار پہ کرنا، کل قیامت دا میدان ہو سی، میرا اللہ تیرے سر تے نورانی تاج رکھوے سی، جن دی روشنی سورت تے چادر کول بھی زیادہ ہو سی. فرمایا من قرأ القرآن وعمل بما فيه
ضوءه أحسن من ضوء الشمس في بيوت الدنيا لو كانت فيكم فما ظنكم بالذي عمل بهذا. صحیح فرمائے قرآن مجید پڑھن والا، قرآن مجید تے عمل کرن والا قیامت والے نے خدا کو مقام دے سی، ایدے پیو ماں دے سر تے نورانی تاج رکھے سی. اللہ قرآن مجید پڑھن والا تے عمل کرن والا ذات دی بات نہیں چے جائے کہ ذات دا پاولی کیوں نہیں، موچی کیوں نہیں، نیچ قوم دا آدمی کیوں نہیں. قرآن مجید پڑھن والا مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ سکھ دے بیٹے اللہ نے مقام دیتے جو اتنا ولی اللہ شخص بن کے گئے، فرمیندے کہ لاہور دے در و دیوار بھی میرے نال گل نہیں کرن. وہ قرآن کی تفسیر لکھ کے گئے، سید دا پتر ہیر لکھ کے گئے، وارث شاہ سید قریشی ہے، ہیر دے رانجھے دے کسے بیٹھا لکھ دے، سکھ دا پتر اللہ نے مقام بخشے قرآن دی تفسیر بیٹھا لکھ دے. اور اللہ نے انہوں کو اے مقام بخشا جو جنہ دے مرن دے بعد جنہ دی قبر دے وچوں 6 مہینے تک بہشتی خوشبو آندی رہ گئی ہے. انگریز نے چیک کروائے، لیبارٹری میں مٹی کو رکھے، مطلب دنیا دی مصنوعی خوشبو چھنک دیتی گئی ہوئے، مجبور تھی کہ بے بس تھی کہ انہیں فیصلہ کیتے کہ دنیا دی خوشبو نہیں، یہ جنت دی خوشبو ہے. قرآن والوں کو خدا نے مقام دیتے. اللہ جنہ دی ساری زندگی قرآن مجید پڑھے گزر گئی ہے، فرمایا انہیں دا کیا مقام ہو سی. یہ تو پیو ماں دی شان ہے جو خدا ہونا دے سر دوتے یہ جن تاج رکھے سی جن دی روشنی سورت چندر کول بھی زیادہ ہو سی. ساری دنیا رش کرے سی کہنا گروہ پیان دے، ولیاں دا گروہ ہوئے، صدیقین دا گروہ ہوئے، شہداء دا گروہ ہوئے، صالحین دا گروہ ہوئے. اے نورانی تاج والی مخلوقات کون پیان دیئے جواب مل سی کہ ایک حافظ قرآن دے والدین جنہاں نے اپنے بچے کو قرآن پڑھایا ہا، انہیں عمل کیتا، ساری زندگی قرآن دے مطابق زندگی گزار چھوڑی. خدا نے ایک اے مقام بخشے جو ہندے پیو ماں دے سر دوتے نورانی تاج رکھا چھوڑے جنہی روشنی سورت چندر کول زیادہ ہو سی. دے جیرا خود پڑھن تے عمل کرن والا ہے ہوں دا کیا مقام ہو سی. اور اللہ فرمائے سمجھکاریہ قرآن یقال لصاحب القرآن اقرأ ورتق ورتل كما كنت ترتل في الدنيا فإن منزلك عند آخر آية تقرأها. اللہ فرمے ذکاری قرآن آج بچے کوئی مقام پڑھے نا جی میں دنیا دوتے ٹھہر کے بڑے سونے سونے انداز نال قرآن مجید کو پڑھتا ہمیں، قرآن مجید دی تلاوت کرنا ہمیں. آون اج بہج دی سیڑھی دوتے چنم شروع کر دے، چرد آتے قرآن مجید پڑھدا آ، چرد آتے قرآن مجید پڑھدا آ. جتھا قرآن دا آخری حرف والناس دی سین پہ مقدی ہو سی اتھائیں تیرا محل پہ مقدہ ہو سی. جو پڑھتا کہ مرتل القرآن ترتیلا، اندی ترتیل دا بھی خاص خیال کرنے، بڑے سونے انداز دنال پڑھنے، بڑے سونی آواز دنال پڑھنے. صحیح فرمایا جڑا بندہ سونی سونی آواز دنال خدا دے قرآن کو پڑھتا بیٹھے اللہ خاص توجہ دنال ہی بندے دے قرآن کو خود آپ سن دے بیٹھے. سونی آواز نال قرآن مجید پڑھن والا بندہ اللہ کو ڈاڑا پسند آتا ہے. فرمایا ان اللہ جمیل یحب الجمال، اللہ بھی خوبصورت ذات ہے تو خوبصورتی کو خدا ڈاڑا پسند کریں. ایک دور اجا آس اللہ نے کائنات کو پیدا نہ کیتا ہا، اللہ نے ہی قرآن کو فرشتے دے سامنے خود تلاوت کیتا. فرشتے دا مجموعہ سارے فرشتے نورانی ملائکہ قرآن مجید سنن والے ہیں، خود خالق کے کائنات قرآن مجید دی تلاوت کرن والے ہیں. اللہ نے سورۃ طٰہٰ دی تلاوت شروع کی تھی. سارے فرشتے نے جب خدا دی زبانی قرآن کو سنیا سارے مست تھی کہ بے ہوش تھی کہ ڈھائے گئے. جب اللہ نے تلاوت کو ختم کیتا انہوں کو ہوش آیا، رو کے عرض کرنے لگے باری تعالیٰ سا کو دوبارہ ایک کلام سناؤ.
کتنی خوش قسمت خوش نصیب وہ امت ہو سی جہدے نصیب وچ ایک قرآن تھی سی. امت محمد دے لوگوں بڑے خوش نصیب لوگ جو خدا نے تو کو اپنا پیارا کلام عطا کی دے. دوجے لفظ میں اے بھی درخواست دے سا جو اللہ عمل دی توفیق بخشے. اصل چیز ہے عمل، اگر عمل نہیں تو پھر کچھ بھی نہیں. قرآن مجید بندہ پڑھے عمل نہ کرے. ایک بندہ عطر دی شیشی جیب وچ رکھی ودے، بڑا قیمتی قسم دا عطر ہے، بڑی زوردار خوشبو ہے، وہ کو کھولے نہ، وجود تے لاوے نہ، کپڑے تے لاوے نہ، پتہ چلسی جو ایک کتنی اعلیٰ قسم دی خوشبو ہے. بولو نہیں پتہ لگنا نا. اگر وہ کو کھولے خوشبو کو وجود تے لاوے، کپڑے تے لاوے، ان دی خوشبو ہر بندہ سنگے، ہر بندہ تعریف کرے سی بڑی اعلیٰ قسم دی خوشبو ہے، بڑی اچھی خوشبو ہے. اگر شیشی میں بند رکھی ودے راوے نہ پتہ چلسی. قرآن مجید ایویں ہے اگر پڑھ کی دس عمل نسی کیتا ککھ دا فائدہ ہی نہ تھی سی. اگر قرآن مجید پڑھتے ہندو تے عمل کی دس ہر بندہ تعریف کرے سی یار جڑے جڑے دا قرآن نال جڑے کتنی خوبصورت بن گئے، خوبصورت بن گئے. فرمایا قرآن مجید پڑھن والا بندہ ایویں ہے جویں بادشاہ تاج سے دو ترقی ودا ہوئے نا، اے ایک تاج پاتی ودے. بادشاہ عام بندے نال نہیں بہندا، عام بندے نال نہیں بہندا، غلط محفل وچ نہیں ویندا، غلط سوسائٹی وچ نہیں ویندا، پلیت معاشرے وچ قدم نہیں رکھدا، اپنے آپ کو بچا کے رکھ دے، ہر موڑ دے اپنی حفاظت کرے دے. اور قرآن مجید پڑھن والا بندہ بھی ایویں تاج پاتی ودے. ہی دے سر تو ہی وڈی ذمہ داری ہے کہ چوری نال نہ بہوے، شرابی نال نہ بہوے، پلیت بندے نال نہ بہوے، فاسق تے فاجر نال نہ بہوے. یہ خدا نے پاک قرآن ہی کو دیتے اپنے آپ کو پاک بناتے رکھے. اللہ دے نزدیک بھی ہندا بڑا مرتبہ تے مقام ہو سی. میں آج کیا کر دوں، ہندو دی دھی دی فریاد نکھتی ہے، استاد نے دوپٹہ پوشی کر دیتی ہے، واپس گئے سہیلے کو پتہ چلے، ہندو کو پتہ چلے میری بچی قرآن پڑھیاں دیے، اج مسلمان تھیاں دیے، اج دین دی بیڑی تے چڑھیاں دیے. ہندو رستے وچ آ کے میری بچی میں سنے تو مسلمان تھیاں دی، کلمہ پڑھیاں دی، میں تے کو مرے سا ٹکڑے کرے سا، میرے مذہب کو چھوڑی، میرے خاندان تے دین کو چھوڑی. بچی رو کے آکھن لگی ابا اگے لوگ کول قرآن سندا میں، اج میں تے کو گھر وچ خدا دا قرآن سنا چھوڑا. اجی گھر میں داخل تھی وہ دبال پڑھن شروع کی دے بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. ہندو دی گھر والی دی چیخ نکل گئی ہے، رو کیا کر لگی ہے معلوم تھی دے قرآن بھی سچا ہے، جڑے جوان تے نازل تھے محمد عربی جوان بھی سچا ہے، کلام بھی سچا ہے. بدبختہ بچی کو نہ مار، بہتری میں جو اشوی مسلمان تھی پو ہی قرآن دے نال دلی محبت لا چھوڑو. آکھ لگے کوئی نہ میں اپنی برادری دے رسم و رواج دے مطابق چلسا، میں بچی کو مرے نا. علماء نے لکھے جو 7 محال تے چڑھا گئے. آکھ لگے میں تے کو دھکا دینا، جنو بچی کو دھکا دیون لگے. بچی اتو تے منہ کر کے عرض کی تھی میرا اللہ جان تے دی پئی اسلام تے قرآن تے جھنڈا نال نے دی پئی. ہندو نے 7 محل تو بچے کو چھلاگ لوائی ہے، تلے امر تو پہلے بچے دا روح نکل گئے. کف سے السری کول جدو روح رخصت تھی گئے، بچی مردہ تھی گئی ہے. ہندوؤں دے رسم و رواج دے مطابق ساری برادری کٹھی تھی گئی ہے. لکڑیں اکٹھا کی دے جو ہی کو جرا چھوڑو، بھاد چیخت تیار تھی گئے. جنو بچی کو چاہتے بھاد چیخے دے اندر رکھے نے. ساری برادری دیکھ دی کھڑی ہے، ہی کو بھاد جلیں دی نہیں. اللہ فرمایا لوگوں ایتا دنیا دی بھائے اپنے اکھی نال دیکھ سکتے میں جیرے سینے دوتے خدا دا قرآن لکھیج گئے. خدا نے ہی سینے دوتے جہنم دی بھا کو بھی حرام کر چھوڑے. ایک قانون تبھی ہے قدرت. قانون اے ہے جو بھا سارے، قانون ہے جو بھا سارے، قدرت اے ہے جو چیخاوی جلے پیا ابراہیم کو بھی زوال نہ تھی وے. قانون جو چھری ذبح کرے، چھری ذبح کر چھوڑے. قدرت ہے ابراہیم چھری چلاوے، اسماعیل کو بھی زوال نہ تھی وے.
قانون ہے جو دریا بندے کو غرق کر چھوڑے، پوڑ چھوڑے، قانون ہے، لیکن قدرت ہے جو موسیٰ کلیم داخل تھی وے اللہ دریا کو روکتے رستے بنا دے وے، موسیٰ تر ونجے فرعون داخل تھی وے او غرق تھی ونجے، ایک قانون تے بیا قدرت، قانون ہے جو بھاسان چھوڑے، قدرت ہے جو چیخا بھی دلے پیا، لیکن ہی بچے کوئی سوال نہ تھی وے، لیکن ساری برادری حیران تھی گئی ہے، ساری برادری پریشان تھی گئی ہے، جو اسم بھاد چیخا جلائے یہ بچی سردی کیوں نہیں، جلے بے بس تھی گئن، بے بس تھی گئن، بچی کو چاہ کے مسلمان دے حوالے کتنے معلوم تھی نے جو ایک کلمہ پڑھ چکی ہے تہاری بن چکی ہے، بھائی کو نہیں جلایا، سارے مذہب کو ہٹی ہوئی ہے، چاہ بنو مسلمان بچی کو چاہیں، غسل بھی کرائے نے، پشاک بھی پوئی نے، جنازہ پڑھ کے خدا دے سپرد کر چھوڑے۔ اللہ فرمائے قرآن مجید پڑھن والے دی قبر کو بھی میں بحث دا باغ بنا چھوڑے نا، صحیح فرمائے جو قرآن قبر چاند ہے آکے بندے دوتے رحمت دے پریں دے سایہ کریں دے، فرشتے سوال و جواب والے آندن، قرآن ہٹ سوال کرن دے، ہٹ جواب کھنا دے، خدا دا قرآن کہنے دے دنیا تے میں کو نہ چھوڑے، ہاں اوکھے ٹائم کو میں کو کیوں چھوڑ سکتا، پسے پردہ سوال کر سکدو جواب کر سکدو، تمہاری ڈرا کلی شکل میں کو نہ دیکھا دے سا، بجلی دی گرجدار آواز ہی نے تک کوئی نہ پہنچا دے سا، جو میرا وفادار ساتھی ہے دنیا تے میرے نال وفاداری دا حق ادا کیتس، میرے نال محبت لئیس، میرے نال یاری لئیس، قرآن مجید کو چھوڑن والے، قرآن مجید کو کنڈ موڑن والے قیامت والے نے حضور سے بھی منہ موڑی کھڑے ہو سن، فرمایا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، حضور سے فرمایا میرا رب جنہاں میرے فرمان کو ٹھکرا چھوڑا، میرے قرآن کو ٹھکرا چھوڑا، نہ قرآن دوتے عمل کی تو نے، نہ میرے فرمان دوتے عمل کی تو نے، میرا دوستہ بزرگا قرآن نال تعلق جوڑ، قرآن نال یاری لا، ایو جو وفادار ہے، دولت دنیا دے خزانے دنیا دوتے رہوے سن، اولاد دنیا تے رہوے سی، برادری دنیا تے رہوے سی، اولاد بھی قبر تک جل سی، برادری بھی قبر تک جل سی، قرآن قبر چی نال ہو سی، حشر چی نال ہو سی، قرآن محلت کھل دے، مرن والے کو آدھے ہونے کو چھوئی دیر واسطے محلت دے، میں منہ خدا دے دربار پیش تھی کہ خدا نے جڑا وعدہ کیتا نعمت مقرر کیتا ہنسی میں او کھلنا وا تے کو ہونے دنال میں مزے کرا دے وا، قرآن خدا دے دربار پہنچ دے، اللہ تو تے جانن والی ذات ہیں، فلاں علاقے وچ رہن والا فلانا والا بندہ دنیا تو رخصت تھی کہ اللہ تیرے ہاں پہنچائے، تیرا وعدہ جڑا میرے قرآن نال یاری لے سی، میں خودی قبر کو بہشت باغ بنے سا، اللہ وعدہ سچا فرما دے، اللہ فرمے دے ونجو میرے فرشتے بہشت وچوں ریشمی لباس چاہو، قالینہ چاہو، خوشبوواں چاہو، ونجو ہی قرآن والے دی قبر دے اندر وچھا دیو، بہشت دے ریشمی لباس وچھیج گئن، قالینہ وچھیج گئن، بہشت دی موری کھل گئی ہے، آدھا تھی گئے نم کا نومت العروس، اور سمتے سکون کر جی میں کنوار اپنے پلنگ تے ستی ہوئی ہوں دیئے، سکون کر رہی ہوں دیئے، تم ہی میں سکون کر، خدا دا قرآن کہنے میں سویر کو بھی تیرا پتہ کرے نہ رہے ویسا، تے شام کو بھی تیرا پتہ کرے نہ رہے ویسا، جی میں سویر کو بھی تلاوت کرتا میں شام کو تلاوت کرتا میں سویر شام میں تیری خبر گیری کرے سا، ایو جو وفادار ہے، اللہ فرمائے میرے قرآن کو پڑھو یاد کرو، فذکرونی اذکرکم، تو سب میرے قرآن کو پڑھتے بیٹھے ہو سب میں خدا تو کو یاد بیٹھا کرنا ہو سب۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والتسلیم اپنی قوم کو واز کھڑے کر دن، تبلیغ کھڑے کر دن، ساری قوم کو خدا دا خوف کھڑے نہیں ویندن، لیکن بنی اسرائیل والا نے کچھ تسلیم کیتا، فرعون دے لشکر نے حضرت موسیٰ علیہ الصلوۃ والتسلیم دی تکذیب شروع کر دی تھی، بعد کو نہ مننا شروع کیتا، حضرت موسیٰ کلیم نے بد دعا کی تھی، اللہ نے قبطیاں دے ہوتے بارش دا عذاب مسلط کر دیتا، خدا دا قرآن اکھے نے فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ وَالْجَرَادَ وَالْقُمَّلَ وَالضَّفَادِعَ وَالدَّمَ آيَاتٍ مُفَصَّلَاتٍ، قوم نے انکار کیتا، حضرت موسیٰ کلیم کی بات کو تسلیم
نہ کیتا. حضرت موسیٰ کلیم دی بد دعا تے خدا نے بارش دا عذاب نازل کر دیتا. ساتنی زوردار بارش وسیع حالت جو مسلمان دے گھر دے اندر پانی دا قطرہ کوئی نہیں. کیبتیاں دے گھر اتنی پانی ہے، مرد بھی گچی تو نہیں بڈھے کھڑن، عورتاں بھی گچیاں تو نہیں بڈھیاں کھڑن، مال بھی سارا بڈھا کھڑے. اگر باہر پوندن تا پانی وچ غرق تھیون پوندن، جے کھڑن تا کھڑن بڈھے کھڑن، گچی تو نہیں پانی ہے. مسلمان دے مکان بچے ہوئے پانی دا ایک قطرہ کوئی نہیں. کافرہ دے گھر سارے غرق دے کھڑن، اتنا پانی ہے جو گچی تو نہیں کھڑن، آفرے تے کھڑن. ستنی متواتر جنوں قید بھوگیے نے سارے رو کے دور دے ودن تا پانی نہیں پہ چھڑے دا. اللہ اکبر. یہ نہیں جو کتنی پانی ہے تو وال باہر جو نکتن تو کور دوتے آگن دور دے ودن تا پانی وچ بیٹھن تا پانی وچ بائے سکدے کوئی نہیں. باہر پوندن تا بڈھن پیوندن، کھڑن تا کھڑن، گچی تونی پانی ہے. مرد بھی غرقن، عورتیں بھی غرقن، ول سارے کٹھے تھی تے موسیٰ کلیم تو دعاگن سیاں مہربانی فرماؤ چا دعا کرو جو اللہ کی عذاب کو ٹال چھوڑے. اساں وعدہ کرتے ہیں جو تاری بات کو من گنسوں تسلیم کر گنسوں. حضرت موسیٰ علیہ الصلوۃ والتسلیم نے انہیں دی معذرت دعا کی ہے. اللہ نے عذاب کو ہٹا چھوڑے. ایک مہینہ عذاب نہیں آیا. ول ادے انکار شروع کیتے نے، ول پیغمبر دی بات کو چسنا شروع کیتے نے، ول مذاقہ شروع کیتے نے. خالق کائنات نے دوسرے نمبر تے انہاں کو بھی عذاب دے چھوڑے. فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ وَالْجَرَادَ. دوسرے نمبر تے خدا دی ذات نے انہیں دے اوتے مکڑی کو مسلط کر دیتے. او انہیں دے باغات کو کھا دیویں دیے، انہیں دے رہیں کو کھا دیویں دیے، انہیں دے درختاں کو کھا دیویں دیے. گھراں دے اندر داخل تھئی ہوئی ہے، بستر دے وچ مکڑی داخل تھئی ہوئی ہے. نہ بسترے محفوظ ہیں، نہ گھر محفوظ ہیں، نہ خوراک محفوظ ہے. پانی پیون پوندن تے مکڑی منہ وچ آویں دی ہے، فصل کھا دیویں دی ہے. اگر ایک درخت بھائی ول پے کافر تے مسلمان دا ادھا پھل کھا دس ادھا چھوڑ دیتس. کافر آکھن لگے جڑا بچہ ہوئے میرا ہے او با تیرا ہے. ول مکڑی کیا کیتے او ادھے کو کھا دس او با ادھا بالکل صحیح سالم تھی گئے. ساری برادری تنگ آ کے حضرت موسیٰ کلیم دے در تے ڈھٹی ہے. سونا مہربانی فرما دعا کر خدا ہی عذاب تسا کو بچاوے. اساں وعدہ کرتے ہیں جو ہن ضرور تیری بات کو من گنسوں. حضرت موسیٰ کلیم نے دعا کی ہے، عذاب خدا نے ہٹا دیتے. ایک مہینے دے بعد ول دوبارہ سرکشی شروع کر دیتی نے. ول خدا نے تریجا عذاب ہونے تے مسلط کیتے. فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ وَالْجَرَادَ وَالْقُمَّلَ. خدا نے رنڈ بھیج دیتے. تریجے نمبر تے رنڈا دا عذاب آ گئے. ہونا دے وجود کو رنڈ چمڑے پہن، پانی پینن تا یکے رنڈن، اٹا مل کے رکھ دن تا وچ یکے رنڈن، روٹی کھاون پوندن تا منہ وچ یکے رنڈ وڑویندن، بسترے وچ رنڈن، پورے وجود تے رنڈن. اتنا تنگ تھین، ذلیل و خوار تھین. ایک ہفتہ عذاب بھوگن تو بعد ول حضرت موسیٰ کلیم دے در تے ڈھٹن. سونے مہربانی فرما چا دعا کر جو خدا سے کوئی عذاب تو بچا چھوڑے. اسا وعدہ کرتے ہیں پہلے بھول گیا سے ہن تیری بات کو ضرور تسلیم کر گنسوں. حضرت موسیٰ علیہ الصلوۃ والتسلیم نے دعا کی ہے خدا نے ہوں عذاب کو ہٹا چھوڑے. ایک مہینے دے بعد دوبارہ سرکشی شروع کر دیتی نے. ول خدا نے ہونا تے چوتھا عذاب مسلط کر چھوڑے. فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ وَالْجَرَادَ وَالْقُمَّلَ وَالضَّفَادِعَ. اللہ نے ڈیڈر بھیج دیتے. اللہ پانی وچ ڈیڈر، روٹی وچ ڈیڈر، بستر تے ڈیڈر، گھرے وچ ڈیڈر. کتھوں جا لت رکھاں دی جہاں کوئی نہیں. پورے دے پورے گھر بھرے ہوئے تاہ در تاہ مینڈک لگے لاتھن. پانی پیون پوندن انہاں دے وچ مینڈک، حوض وچ مینڈک، برتن وچ مینڈک، اٹے وچ مینڈک، سالن وچ مینڈک. اتنے ذلیل و خوار تھن جدو تنگ تھی گئے موسیٰ کلیم دے دروازے تے ڈھٹن. سونا مہربانی فرما دعا کر اللہ کی مصیبت کو نجات لے وے. وعدہ کر دے تیری بات کو تسلیم کر گنسوں. حضرت موسیٰ کلیم نے دعا کی ہے اللہ نے ہوں عذاب کو ہٹائے. جدو ہوش جائیں حضرت موسیٰ کلیم نے تو واز شروع کیتے، قوم نے سرکشی شروع کی ہے. خدا نے ہونے دوتے پنجواں عذاب مسلط کر دیتے. فَأَرْسَلْنَا عَلَيْهِمُ الطُّوفَانَ وَالْجَرَادَ وَالْقُمَّلَ وَالضَّفَادِعَ وَالدَّمَ آيَاتٍ مُفَصَّلَاتٍ. پنجویں نمبر دے
خدا نے خون دا عذاب نازل کیتا ہے پانی پیون واسطے پھڑے سارا بدبودار خون بنویں اٹا ملن پوندن پانی سٹن بدبودار خون تھی ویندے روٹی کھاون دی کوئی نہیں سمن دے کوئی نہیں بستر تے بھی خون ہے گھراں دے اندر بھی خون ہے پانی وچ بھی خون ہے اب کھاون پوندن سارا خون بدبودار تھی ویندے جیڑی اللہ دی نعمت کو چاہ کے کھاون پوندن خدا دا عذاب نازل تھی ویندے خون آلود تھی ویندی ہے ایک نہیں فرعون نے مسلمان کو سڈے بے پسوں اپنے کبتی کو بلائے پانی دا حوض برتن پانی بھروائے آکھن لگے یار تو بھی پی اے مسلمان بھی پیوے اگر مسلمان چلو چیندے تو بالکل صاف شفاف خوشبودار پانی ہے کیونکہ چلو بھنے تو بدبودار کچا خون تھی ویندے منہ میں خون تھی ویندے فرعون آکھن لگے ایویں کر صاف شفاف پانی دی کلی منہ میں گن کے ہی دے منہ میں سٹ مت صاف پانی چلا ونجے جنوں مسلمان نے کلی بھر کے کافر دے منہ دے سٹیے ہوں دے منہ دے قریب پہنچے کچا بدبودار خون بن گئے تانگ دیں گے مردہ کریم دے ڈرتے ڈر سونا مہربانی فرما دعا کر خدا سا کو مہلت دے خدا سا کو نجات دے چا ہی عذاب تو اللہ سا کو بچا چھوڑے حضرت موسیٰ کلیم نے دعا کی ہے خدا نے عذاب ہٹا چھوڑے وروی قوم نے سرکشی شروع کر دیتی ہے میرا دوستا جہے دورت جیڑی قوم نے سرکشی کی ہے خدا دے قرآن کو سنتے کر بھی تو سٹے نبی دے فرمان کو سنتے کر بھی تو سٹے اللہ نے ہر قسم دے عذاب بھیج دیتن بارش دا عذاب بھیجس فصلات تباہ تھی گن بارش دا عذاب جانور تباہ تھی گن ذلے دے ذلے تباہ تھی گن مخلوقات مردی پئیے مخلوقات ختم پی تھی دے سارے گناہ دے شام تائیں فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس دریاؤں میں فساد ہے خشکی میں فساد ہے طریمت فساد ہے سارا کیتا انسان دہن اپنے ہتھے نال سب کچھ کر رہی ہیں ہوں دے مطابق خدا انہاں کو سزا جزا دے رہی ہے فرمایا فذکرونی